جنا یار خرید نہ ممبر بھی ملیا تے ایڈے وڈے وڈے مرید بھی ملے لکھاں مرید جب حضور دی عزت دی گل آئی تو وہ نہیں کرنی جنا یار اور خرید نہ کیتا اور مولوی ہوندیا پلے 6 لاکھ تے 6 چھڑ دے نا کوئی 10 بندی لیا میدان کیوں جی 50 لاکھ مرید تے فلاں جی دے جدوں حضور دی عزت دی گل آئی کم نہیں تسی کیتا آج فرانس دی جرت ہے 1.5 ارب مسلمان موجود اس چوڑے دی کیویں جرت ہے حضور دے خاکے بنائے اس کو پتہ ہے سار اوپر کوئی نہیں صحیح سارے خراب پھر جسم نے جو مرضی کر لو یہ سارے ہوتے ہوئے ٹھیک کون والا عمر بن عبدالعزیز یا حضرت عمر یا عمر صدیق اکبر سارے پاسے جنگ چھیڑ کے رکھ